السلام علیکم ویرو، سارے سکھ ویراں نوں وی ست سری اکال۔ اج اک سویر سویرے بڑی خبر سنی اے افسوسناک کہ کابل دے سینٹر دے وچ، سینٹر آف the city, اک سکھ عبادت گاہ دے وچ وڑ کے اوتھوں دے، افغانستان دے پشتوناں نے سکھاں دے بچے وی مار دتے تے کوئی میں 25 دے قریب لوک جیہڑے نیں اوہ اوتھے قتل کر دتے اوہناں عبادت گاہ دے وچ عبادت کردے ہوئے۔ ہن کچھ اس طرح اے کہ کہانی، افغانستان تہاڈے علم چ اے کہ ایہہ پراکسیز دا گڑھ اے، جتھے انڈین، ساڈیاں، امریکہ دیاں تے ہور دیشاں دیاں پراکسیز دی وار چل رہی اے۔ رشیا دی وی ہو سکدی اے، ایرانیاں دی وی ہو سکدی اے، ساریاں پراکسیز اوتھے بہرحال چل رہیاں۔ لیکن سب توں اہم جیہڑی پراکسیز نیں اوہ دو نیں، اک ساڈی تے اک ہندوستانیاں دی، را دی۔ ہن جے میں گل کراں ہندوستان دی را دی انوالومنٹ دی، تے ایتھے بڑی واضح طور تے اک چیز تسی نوٹس کرو کہ جدوں دا کرتارپورے دا لانگھا کھلیا، اودوں دی ہی اوہناں دے سینیاں تے مطلب سپ لوٹدے پئے نیں۔ اودوں دی ہی اوہناں نوں تکلیف اے اس لانگھے دی کہ ایہہ سکھاں دیاں اکھاں چ پاکستان چنگا کیوں بن رہیا تے دنیا دے اتے پاکستان دا یا پاکستانی مسلمان دا جیہڑا اک کھلے دل والا، یا جے کوئی غلط نہ سمجھے، مذہبی بندیاں نوں تاں ساڈے سیکولرزم دا ترجمہ وی نہیں صحیح پتہ کہ پاکستان اک سیکولر چھوی کیوں لے رہیا۔ ایتھے ایہہ سب اینا بھائی چارہ کیوں ودھ رہیا اے سکھاں نال وی، ہندوآں واسطے وی ایتھے کٹاس راج کھولن دی گل ہو رہی اے۔ تے ایہہ جیہڑی انڈین ریاست اے، انڈین سٹیٹ اے، ایہدے واسطے ظاہری جیہی گل اے کہ پاکستان دا کوئی وی چنگا کم جیہدے نال پاکستان دنیا دیاں اکھاں وچ چنگا ثابت ہووے، اوہناں واسطے قابل قبول نہیں سی۔ تے اس کر کے ایہہ اوتھے ہن کوشش کیتی گئی انج دی۔ ہن دنیا نوں میں اج ایہہ وی پہلی واری دسنا چاہندا، کیونکہ سانوں پاکستانیاں نوں تاں پتہ اے پر دنیا نوں نہیں پتہ کہ طالبان ہن صرف پاکستانی نہیں رہے، طالبان ہن ہندوستانی طالبان وی ہے نیں اور بہت وڈی سنکھیا چ نیں، بہت وڈی تعداد چ نیں۔ اور اوہ طالبان اوہ نیں جیہڑے را دے اشاریاں تے چل رہے نیں، ورنہ کابل دے ہارٹ چ سکھاں دا اور سکھاں دے خاص طور تے بچیاں دا قتل، جیہڑا کہ انتہائی جانوراں والا فعل اے، ایہہ کس طرح ممکن سی؟ دیکھو، کابل حکومت تسی سب جاندے او، اوہدا نیڑا انڈیا نال چوکھا اے۔ جیہڑا ناردرن الائنس اے، اوہدا نیڑا وی انڈینز نال چوکھا اے۔ طالبان دے وچ وی گروہ جیہڑے نیں اوہ انڈین را دے ہتھیں چڑھ چکے ہوئے نیں۔ ہن اوتھوں ایہہ مقصد حاصل کیتا گیا اے کہ اوتھے سکھاں دے اتے حملہ کروایا گیا۔ اوتھے ہندوآں دے وی ہون گے، بلکہ ہندو چوکھے امپلائی ہون گے، کیونکہ انڈیا دے بڑے ٹرمز نیں اوہناں نال، اوہناں دا سفارت خانہ اوتھے سب کچھ اے۔ اچھا، اوتھے حملہ کراؤن دا مقصد ایہہ اے کہ ہندوستان چ بیٹھے سکھاں دے دلاں چ مسلماناں نال نفرت پوائی جائے پہلی سٹیج تے، تے اس توں بعد اس نفرت دی بنیاد تے فیر اگے، چونکہ اسی پنجابی دوویں پاسے ونڈے ہوئے آں، اسی ہندو وی آں، اسی مسلمان وی آں، سکھ وی آں، پنجابی اک قوم اے، بارڈر دے دونوں طرف آباد اے۔ اور ایہناں دے وچ ظاہر اے کہ پنجابیاں دے وچ اک خوشی دی لہر سی کرتارپورہ، کہ کرتارپورہ کھولیا مسلماناں نے اور پاکستان دی حکومت نے کھولیا، تے اس لہر نوں مارن واسطے، دباؤن واسطے ایہہ کم کیتا گیا۔ میں اج اک گل ہندو پنجابیاں نوں وی اک کہنی چاہندا اور بڑی چیتے رکھ کے کہنی چاہندا، اور سارے ہندو پنجابیاں تیکر پلیز ایہہ گل فارورڈ کرنا۔ میں تہانوں ایہہ ویر کہنا چاہندا کہ تسی جیہڑے ہندو پنجابی ہو نا ہندوستان دے وچ، تسی اپنا تقابل جے سکھاں نال کرو گے، کمپیریزن کرو گے یا مسلماناں نال کرو گے، تے فیر تاں تسی پہلے نمبر تے شہری رہو گے انڈین ریاست چ۔ لیکن جے تسی اپنا تقابل کرو گے دوجیاں ریاستاں دے ہندوآں نال، تے تسی اوتھے تیجے درجے دے شہری ہو۔ کیوں؟ کیونکہ ہندوستانی ریاست اک پنجاب دشمن ریاست اے اور اپنی بنیاد توں ہی پنجاب دشمن ریاست اے۔ ٹھیک اے، اوہ اپنی بنیاد توں ہی پنجاب دشمن ریاست اے۔ اوہناں ونڈ کیتی، اوہناں اس ونڈ نوں قبول کیتا۔ اوہ شروع توں ہی دشمن سی۔ فیر اوہناں دوجی ونڈ کیتی، اوہناں فیر دھارمک ونڈ دے بنیاد تے ہندوستان دے وچ سکھاں دا صوبہ علیحدہ ہو گیا، ہندوآں دا علیحدہ ہو گیا۔ تے لیکن ہندو پنجابی دے ایہہ گل سمجھن والی گل اے کہ دنیا چ اک ٹائم ایسا آؤندا اے جتھے آ کے دھارمک جیہڑی انڈرسٹینڈنگ ہوندی اے، اوہ پچھے رہ جاندی اے تے زبان دی تے قومیت دی، جے زبان دی بنیاد تے ہی قومیت بندی اے تے زبان دی بنیاد تے اوہ فیر فیصلے ہوندے نیں۔ اور اوتھے آ کے جیہڑا ہندوستانی پنجابی اے، انڈین پنجابی اے، ہندو پنجابی اے، اوہ تیجے درجے دا شہری اے ہندوستان دے وچ۔ تے باقی آخری گل میں اک ایہہ کرنی چاہندا کہ جیہڑے ساڈے سکھ ویر نیں، اسیں اوہناں دے دکھ چ برابر دے شریک آں۔ اور جیہڑا وی ایتھے ساڈا سکھ ویر اس طرح دی مشکل چ آوے گا، کم از کم ساڈی موجودگی چ اسیں اوہدے نال، اوہدے موڈھے نال موڈھا لا کے لڑاں گے، بھاویں مقابلے چ کوئی مسلمان ہوئے، بھاویں مقابلے چ کوئی ہندو ہوئے، بھاویں مقابلے چ کوئی یہودی ہوئے یا کرسچن ہوئے، کوئی وی ہوئے، اسیں مظلوم دے نال کھلوواں گے، موڈھے نال موڈھا جوڑ کے نال کھلوواں گے، انسانیت دے ناں تے نال کھلوواں گے۔ اور ایتھے پٹھاناں واسطے جیہڑے ساڈے پنجابی پٹھان نیں، اک آخری گل بڑی اہم اے، ضروری اے کرنی۔ اوہناں نوں میں ایہہ دسنا چاہندا کہ ساڈے بارڈر دے دوویں پاسے آر پار سندھو جٹ تہاڈے علم چ نیں، باجوے، رندھاوے، رانے، رنگڑ، ایہہ دوویں جدوں جنگاں ہوندیاں نیں نا پاکستان ہندوستان دیاں، تے اک دوجے دے سامنے کھلو کے اک دوجے دے سینیاں تے گولیاں مار رہے ہوندے نیں تے کھا وی رہے ہوندے نیں۔ کیوں؟ کیونکہ اوہ ملکاں دی جنگ ہوندی، ٹھیک اے، اوہ دو ریاستاں دے درمیان جنگ ہو رہی ہوندی، ٹھیک اے، دھارمک ونڈ تے ہے ہی ہے، دو ریاستاں دی جنگ ہوندی۔ تے میں پٹھاناں نوں ایہہ کہاں گا، جیہڑے پٹھان پنجابی نیں، جنہاں نوں پشتو ہن بولنی وی نہیں آؤندی، کوئی 900 سال توں ایتھے بیٹھا، کوئی 1000 سال توں ایتھے بیٹھا اے، میں اوہناں نوں بینتی کراں گا، ہتھ جوڑ کے بینتی کراں گا، تسیں اپنے آپ نوں ہن پنجابی سمجھو، ٹھیک اے؟ تسیں اپنے آپ نوں پشتون نہ سمجھو، تسیں پٹھان ہو، پنجابی پٹھان ہو، ساڈے ویر ہو، ساڈے دل چ ہو۔ لیکن ہن ایہہ جیہڑی جنگ نسلاں دی چلی اے، قوماں دی چلی اے، اس جنگ دے وچ تسیں ساڈی فوج دے سپہ سالار بن کے کھلووو، نہ کہ جتھے رہندے پئے او، جتھوں دا کھاندے پیندے پئے او، اوہدے نال، اس دھرتی نال بے وفائی کر کے، اپنے آنڈھ گوانڈھ نال بے وفائی کر کے تسیں دنیا چ اپنا منہ کالا کراؤ تے اوہناں نال جڑو جیہڑے تہانوں ہن اپنا سمجھن نوں وی تیار نہیں ہون گے، اس واسطے کہ تہانوں تاں اوہناں دی بولی وی نہیں آؤندی۔ تے قوماں بندیاں بولی نال نیں، تے بولی اے ساڈی پنجابی۔ تے میں ایہہ گل آخری اک جملہ ایہہ کہنا چاہواں گا کہ جیہدی جیہدی ماں بولی پنجابی اے نا، اوہ پنجابی اے۔ اوہنوں پنجاب چوں کڈھن دا اختیار کسے کول وی نہیں اے، کسے کول وی نہیں اے۔ نسل دی بنیاد تے پنجاب چوں کسے نوں کڈھن دا اختیار نہیں۔ جیہدی ماں بولی پنجابی اے، اوہ پنجابی اے، اوہ بس پنجابی اے۔ تے اوہنوں اپنے پنجابی ویراں دے نال موڈھے نال موڈھا جوڑ کے کھلونا چاہیدا اے، لڑنا چاہیدا اے۔ تے پٹھان ویر جیہڑے نیں، اوہ ساڈے نال جڑن، بجائے اس دے کہ اوہناں نال جڑن جیہڑے انسانیت دشمن نیں، جیہڑے ملک دشمن نیں۔ اوہناں دا ساتھ دین دی بجائے ساڈے نال جڑن، ساڈے دلاں چ وسدے نیں۔ تے سکھ ویراں نال اک واری فیر دلوں ہمدردی اور ساتھ دا اظہار اے کہ جدوں وی رب کوئی ایسا، اللہ نہ کرے، کوئی مڑ موقع لیائے تے اسیں اپنے سکھ ویراں دے نال آں۔ رب راکھا ویرو۔